اللهم صل على سيدنا مولانا محمد وعلى آل سيدنا ومولانا محمد وبارك وسلم وصل عليه. الحمد لله رب العالمين والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين. الصلاة والسلام عليك يا رسول الله، الصلاة والسلام عليك يا حبيب الله. یا رب العالمین، یا حکم الحاکمین، یا الہ العالمین، یا رب مصطفیٰ. بے شمار سورہ فاتحہ شریف پڑھی، اخلاص شریف پڑھی، درود پاک پڑھے، کلمہ شریف پڑھے. قاری صاحبان نے آج 8 دن تھی کہ رات نے قرآن پاک دی، مریدین قرآن پاک دی تلاوت پہ کر دیں. راتی دی ہے قرآن پاک دی تلاوت ہوتی رہی ہے. یا مالک و خالق ثنا خان حضرات نے سونیاں سونیاں محبوب دیاں نعتاں پڑھیں. علماء کرام نے قرآن و حدیث پڑھ کے بعد نصیحت کیتے. یا مالک و خالق نورانی وجدانی قرآن خانی کل خانی دا سونا پروگرام بنائے گی. حاضر اشیاء تحفے تحائف لگر پاک دا اہتمام کیتے. یا رب العالمین، بے شمار تعداد دے وچ عشاقان مصطفیٰ تشریف فرمائیں. میرا مالک ملک مولا تیرے محبوب دے غلام تشریف فرمائیں. یا رب العالمین، 28,753 دیگر قرآن پاک جو بے شمار پرچیاں تے لکھے ہیں میں درج نہیں کر سکا. میرے مولا انہیں قرآن پاک دے ختمہ دے ثواب. یا رب العالمین، 69,670 دفعہ درود پاک، بے شمار درود پاک دیگر پرچیاں تے لکھ کے دوستان ملک کیتا ہے، میں نہیں لکھ سکا. بے شمار سورہ یاسین شریف 1,13,921 سورہ یاسین شریف. یا رب العالمین، 3,771 دفعہ سورہ مزمل شریف، سورہ کاف شریف 1,419 سورۃ الکاف شریف. استغفر اللہ بے شمار، کلمہ توحید بے شمار، حزب البار بے شمار، درود مائی بے شمار، درود لکھی بے شمار. میرا مالک جو تیری کلام شمار کر سکے یا نہیں کر سکے، میرا مالک تو اللہ جو مالک جانی جانے، تو پروردگار جانی جانے. تمامی عشاقان مصطفیٰ نے جو پاک کلام پڑھ کے ملک کیتی ہے، تمامی کلام دا ثواب. یا رب العالمین، اپنی بارگاہ دی اندر منظور و مقبول فرما. یا مالک و خالق تمامی کلام، تمامی توام عز و نیازی دنال تیرے پیارے محبوب دی کچہری دی اندر پہنچانے قبول فرما. یا رب العالمین، اپنے محبوب دی وسیلہ جلیلہ دنال سلسلہ ویسیہ، چشتیہ، قادریہ، نقشبندیہ، سہروردیہ، ادنالی اہل سنت و جماعت جتنے علماء کرام، اولیاء کرام، پکے سچے سنی حنفی دنیا تو برکہ پوش ہوئن. میرا اللہ جتا جتا مدفونن تمامی دلوں کو سوا پہنچا. یا رب العالمین، اس سونی محفل جتنے دوست آئیں، یا رب العالمین جتنے دوست ہیں، یا مالک و خالق آکے قرآن پاک پڑھے، سنے، کاروبار کیتے، خرچے اخراجات کیتے. میرا مالک انہاں تے جتنے عزیز و اقارب رشتہ داری دنیا دی برکہ پوش ہون. میرا اللہ جتا جتا مدفونن تمامی دلوں کو سوا پہنچا. میرا مالک ملک مولا میرے بزرگ و محترم مرد کلندر حضرت پیر محمد اقبال شاہ بخاری صاحب ضرور کو سوال اسال ثواب کریں دے قبول فرما. میرا اللہ اندنالی حضرت ڈاڈی بخت بی بی شریف رحمت اللہ تعالی علیہ المعروف مائی تیجا، میرا اللہ انہاں دی بارگاہ دی اندر پہنچانے قبول فرما. حضرت پیر محسن شاہ صاحب رحمت اللہ تعالی علیہ دی بارگاہ دی اندر پہنچانے منظور و مقبول فرما. یا رب العالمین، خاص الخاص میرے شیخ کامل، میرے پیر کامل، پیر طریقت، شیخ طریقت حضور قبلہ حاجی پیر محمد مراد شاہ صاحب دی بارگاہ دی اندر پہنچا دیا منظور و مقبول فرما. میرا اللہ انہاں دی قبر تے لا تعداد بے شمار رحمتہ تے برکتہ عطا فرما. میرا اللہ نیک بندیاں نیکی دے اندر درجات بلند فرما. میرا اللہ عاشق رسول ہن اپنے محبوب تے غلامہ شمار فرما. میرا اللہ تیرے نیکو پر گزیدہ بندے ہن اپنے نیکو پر گزیدہ بندیاں دے وچ شمار فرما دے، بغیر حساب دے مغفرت فرما دے. میرا اللہ خصوصاً میرے والد محترم یا رب العالمین لجپال نبی دی کچہری جگہ عطا فرما، لجپال نبی دی شفاعت کبریٰ عطا فرما. میرا اللہ
میرے بھراما کو صبر جمیل عطا فرما، میرے بھراما کو نیک و صالح بنا، اپنے ابے واسطے اماں واسطے ذریعہ نجات بنا یا رب العالمین۔ اعزہ و قارب کو صبر جمیل فرما یا رب العالمین۔ میرے والد محترم دے مریدین متوسلین معتقدین کو دوستاں بابا کو صبر جمیل عطا فرما میرا اللہ۔ یہ سونی محفل جتنے آئے ہیں اسا تمامی حاضرین دی مغفرت فرما میرا اللہ، سارے ماں باپ دی مغفرت فرما، کل مومنین مومنات دی مغفرت فرما، پاک اولیاء دا صدقہ سانگو پکا سچا نمازی بنا، قرآن پاک پڑھن والا بنا، قرآن پاک پڑھتے عمل کرن والا بنا یا مالک و خالق۔ خصوصاً سارے پاکستان دیا حفاظتہ تھا، سونے آستانے تھے، اویسی آستانے تھے آئے بیٹے، میرا مالک سارے پاکستان دیا حفاظتہ عطا فرما میرا اللہ، سارے اسلام دا بول بالا فرما میرا مالک کے ملک مولا۔ اللہم اغفر لنا قبل الموت ورحمنا عند الموت ولا تعذبنا بعد الموت ولا تحاسبنا يوم القيامة إنك على كل شيء قدير۔ وصلی اللہ تعالی علی خیر خلقہ محمد وآلہ وصحبہ اجمعین برحمتک۔